الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ خصوصاً علی سید الانبیاء عظیم الرجال منبع الجود والعطاء محمد للمصطفى والمرتضى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پاک باواز بلند سارے دوستوں آباب صلاة و سلام علیکہ ہر پاس تم پیالے تھا تھا سرکار دے چرچے نے تھا تھا سرکار دے چرچے نے ہر پاس تم پیالے تھا تھا سرکار دے چرچے نے تھا تھا سرکار دے چرچے نے ورفانا رب فرمایا ہے ورفانا رب فرمایا ہے تائیوں رب دے یار دے چرچے نے ہر پاس تم پیالے تھا تھا سرکار دے چرچے نے تھا تھا سرکار سنیے مسلمانوں میری بات توجہ لال اگر میرا پاک اللہ اپنے یار دے چرچے نہ کریا میرے نبی دے آمن دی عظمتہ میرا اللہ بیان نہ کریا کدوں میرے اللہ نے اپنے یار دے چرچے کیتے کدوں میرے پاک رب اپنے حبیب دی عظمتہ بیان کیتیاں دنیا اجے پڑی نہیں آئی کائنات اجے سجی نہیں آئی اللہ صحیح نے اودوں نبیاں نو جمع کر کے اپنے یار دے چرچے کر کے اپنے حبیب دا ذکر کر کے کائنات دسیا دنیا والے ہو جدا ذکر اللہ صحیح بلند کرے دنیا دی کوئی طاقت انہوں گھٹا نہیں سکتا اے ورفانا رب فرمایا ہے ورفانا رب فرمایا
سرکار دے چرچے نے تاتا سرکار دے چرچے نے ہر پاسے تم پریانے تاتا سرکار دے چرچے نے تاتا سرکار دے چرچے میں میرے پاک خالق تے مالک نے اپنی یار دے چرچے کی دینے توجہ کرے آئے میرے اللہ صحیح فرمایا میرے پاک نبی دی آمد جبریل جی میرا اللہ ڈر ہوئے فرمایا ایمیں کر زمین تے چلا جاؤ میرے پاک نبی دی آمد دا میلہ نیڑے آگیا ترائے جنڈے لے جا ایک لا دے مشرق دوجہ لا دے مغرب تیجا خانے کعبے نے چھلتے اللہ سائی جنڈے ہوندے نے ملکہ دیا سرحدہ دے تسی میاں پاڑھر تے لگے جاؤ اولے پاسے اپنا جھنڈا پہلے پاسے اونا بیلیاں دا جھنڈا جھنڈا نشان دہی پیا کرتا ہے ایتھے آکے توڑی حکومت موک گئی ہے ایتھے توڑا قانون نہیں اگو اگلے آدھا قانون چل رہے اللہ سونا جھنڈے نشان دہیاں کر دینے بادشاہیاں دیا جھنڈے نشان دہی کر دینے ملکہ دیا حکومت دی میرا سونا اللہ تو جھنڈے پیا لوان ہے فرمایا دسنا چانا پہلے جتنے نبی آئے کوئی کسے خطہ دا نبی آئے کوئی علاقے دا نبی آئے کوئی کسے گران دا نبی آئے اور رسول پہ گلنا شرق وچ بھی نبی دی حکومت ہوئے گی غرب وچ بھی مصطفیٰ دی حکومت بے عیب ذات محمد دی بے عیب ذات محمد دی ایک گال میری ہور ایمانداری دلال سن لو دنیا دا کوئی بیلی بندہ آنا ہے جد نال میرا واسطہ ہوئے ایدی صورت بھی سونی ہوئے سیرت بھی سونی ہوئے ایدہ علم بھی پورا ہوئے ایدی عقل بھی پوری ہوئے چلتا بھی سونا ہوئے بولتا بھی سونا دنیا دا بندہ ہے چاندہ ہے جڑا میرا یار ہوئے جد نال میرا واسطہ میرا استاد ہوئے میرا پیر ہوئے ہر خوبی دے اندر ہوئے ہر عظمت دے اندر ہوئے ہر مقام دے اندر ہوئے میرے ایمان داری نال دسو جنوں رب اپنا یار بنایا کیڑا سونا بنایا اے بے ذات محمد دی بے ذات محمد دی حق سچ عرفات محمد دی رب بولے اس دے ہونٹا دے رب بولے اس دے ہونٹا دے سونی سرکار دے چرچے نے رب بولے اس دے ہونٹا دے سونی سرکار دے چرچے نے ورفانا رب فرمایا ہے ورفانا رب فرمایا ہے تیوں رب دیا دے چرچے نے ارپاس تم پیانے تاتا سرکار دے چرچے نے تاتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سنو میری بات توجہ لال میرے پاک خالق تے مالک نے جتنے نبی کائنات تے گھلے نے سارے عزتوں والے سارے شانوں والے سب کو پہلا پیغمبر اللہ دا نبی جناب آدم علیہ السلام رب ذوالجلال بڑا سونا بنایا ہاں اپنے نائب تے اپنے خلیفہ نو نبیاں دا باپ ہے ولیوں دا باپ ہے غوثہ قطبہ عبداللہ دا باپ ہے بربیلیوں جدوں قرآن اللہ صحیح آدم مخاطب فرمایا سدھا سوانا لے کے رب فرمایا وَيَا آدم اسْكُنْ وَأَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ وَكُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ قرآن سنیے نا جدو قرآن سنیے نا وہ تو زور تھی بولی دا سبحان خالق کائنات نے اپنی پاک پیغمبر کو سدھا سوا نام لے کے پکار
جے کر عیسیٰ روح اللہ دیواری آئی میرے پاک خالق فرمایا یا عیسیٰ ابن مریم البینات و اجدناہ من روح القدس سدھا سوا نام لے کے عیسیٰ روح اللہ نو پکاریا جدوں واری موسیٰ کلیم اللہ دیائی اللہ صحیح فرمایا وما تلک بیمینک یا موسیٰ جتنے پیغمبر آئے اللہ صحیح نام نال پکار دا گیا جدوں واری آئی تیرے تے میرے نبی دی واری آئی سید کائنات دی میاں اللہ سائیں اجنے پکاریا کدے آگیا یا ایوہ المزمل کدے آگیا یا ایوہ المتصر کدے کیا یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک کدے کیا یاسین کدے کیا تواغا میں نو آکڑا پیا اے تواہا یاسین بھی سونا ہے تواہا یاسین بھی سونا ہے تواہا یاسین بھی سونا ہے صادق تے امین بھی سونا ہے قرآن پاک دے اندر بھی قرآن پاک دے اندر بھی اس دے کردار دے چرچے نے قرآن پاک دے اندر بھی اس دے کردار دے چرچے نے قرآن پاک دے اندر بھی اس دے کردار دے چرچے نے ایک باری زور نال بولو سبحان اللہ عزیز دوستو بھائیو بزرگو شیر پڑھے ہیں تو ہم جگامن دے واسطے تہاڈی توجہ اپنی طرف مرکوز کرن دے واسطے اللہ دا پاک قرآن پڑھیا ہے 101 مرتبہ بے شمار مرتبہ علماء دے کولوں اس آیت دا ترجمہ تساں حضرات سماعت فرما چکے ہو رب دا پاک قرآن آکھدا ہے قد جاءکم من اللہ نور آیا تہاڈے کول نور آیا تہاڈے کول جاءکم آیا تہاڈے کول نور آوندا او ہے جڑا پہلے ہو ہن ایک بندہ آکھے جی وٹو صاحب تہاڈے کول آئے نے وٹو صاحب دا پیچھے وجود ہی کوئی نہ ہوے ہی کوئی نہ تے او صاحب نہ کیڑے پاس اگر آیا ہے کاری عمر حیات صاحب آئے نے دا مطلب اے ہائن تا آئے نے نا جے ہوندے ہی نا پہلے ہائن موڑ آئے نے رب آکھیا قد جاءکم میرا حبیب تہاڈے کول آیا تے کتھوں آیا فرمایا من اللہ اللہ کولوں آیا ایندا مطلب ہے ایتھے آن تو پہلے بھی میرا پیغمبر ہاں تے اپنے رب دے کول سبحان اللہ تے کی بن کے آیا کی بن کے آیا نور قرآن آخدہ ہے نور بن کے آیا نور و کتاب مبین ایتھے آکے ایک ہور رولا پہ گیا ایک ہور مصیبت بن گئی ایک ٹولا ایو جیا اپیڑ آیا انہاں کیا میاں ایتھے نور تو مراد بھی قرآن ہے تے قرآن تو مراد بھی قرآن ہے اسی آکھیا جی یو کی میں اکھیا جی نور و کتاب مبین نال نے میں کیا جاہل ٹولیا جیڑی وچ واو ہے اس واو نو عربی گرامر دے اندر واو عاطفہ بول دینے اے فرق کر دی پئی ہے نور ہو رہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نورم و کتاب اگر چلو جی مان لینے آئے بھی نور ہیں گل سنتے پہ مان لینے آئے بھی نور ہیں پر اصلی نور نہیں ہے نور ہدایت ہے بولو سبحان نور ہدایت ہے نور ہدایت کا مطلب ہے بھی ایک بندہ اے آندا ہے بھی جی ایک ماں اے آندی ہے او میرا پتر میری سنو دیا میں تو اپنا گل پکر میری گل سن اچھا اپنا روڑا پتر پیچھا صحیح اچھا ماں آندی ہے میرا پتر تے چان بھر گیا ان دا مطلب اے نہیں بھی ہوتے پتر دے منہ دے وچوں نور چان دیاں شواواں بھی نکلدیاں نے تے راتی جو آ جاوے تے روشنی ہو جاتی کتنے اقبال نے جڑے جمے نے ماں دیاں نے میرا پتر بڑا سونا ماں دیے میرا پتر چن ورگا کدے کسی ویکھیا بھی رات نو ہنیرا ہو گیا ہے پتر انہاں دا چہرہ سامنے کر کے گھڑی دا ٹائم ہی ویکھ لے بھی لائٹ اُتے پہ جاوے انج کدے نہیں ہویا اکھے جی نور ہدایت ہے اصل نور آئے ہونا نور ہے نا
لائٹ نکلتی پی ایک بندہ ہے وہ نور ہدایت ہے ہدایت دا مطلب ہے گل چنگی کردا ہے نیکی دا رستہ دسدا ہے ہدایت والے پاسے لے آوندا ہے کم چنگے دا عمل دسدا ہے اینو آندے نے نور ہدایت علم جہالت جناب والا جہالت ایک ہنیرا ہے اور روشنی نور ایک ہدایت ہے اکھے جی نبی نور تو ہے پر نور ہدایت ہے اصلی نور نہیں میں کہا چلو جی اکھے وچوں لائٹ نہیں نکل دی اصلی نور نہیں ہے میں کہا چلو یہ گل رسول دی ماں نو پوچھ لیں آؤ سنیا دی جان گرامی تیرے تے میرے پاک نبی دی پاک ماں میں صدقے جاواں جناب آمنہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا او بیلیو جدے صدقے دے نال میرے پاک خالق تے مالک نے نبیاں دا امام سانو عطا فرمایا اما آمنہ میرے پاک خالق نے فرمایا ہے جڑے سال میرا پاک نبی آیا ہے کسے مائی نو اللہ دھی دیتی نہیں جتنیاں بیبیاں نو جلابے والا بچے ہون آلے آئے نو میرے پاک رب سب نو پتر دیتے ہیں سب نو بیٹے جدوں ساریاں نو بچے پیدا ہو گئے ماما اپنے اپنے لال لے کے پتر جیڑا کو جا ہوئے ماں کو لو پچھوان دیئے ساریاں نالو سوان پرانے زمانے دی گل کرتے نے ایک بادشاہ کیا اب دنوں قرآنی نو جا لگی جاتے کوئی چنگا خوبصورت بادشاہی دی چپال پھڑ کے لایا وہ گم کے چنگے بلے گورے رنگ آلے چٹے رنگ آلے تے گول مٹول تے سونے تے بڑے پیارے پیارے بچے آن وہ آپ ہی ماشاءاللہ توے نال شرط لا کے جمی ہوئی اگو بچہ ہی وہ جیا جو گم کے آوے اخیر وہ چوک لیا ڈنگا چی بہ جیا وہ سا کیا بادشاہ سلامت ایس پورے ایریے دے ویچے ایس تو سونا مینو تک ماں اپنے بچے نو کدیں پر جدو ساریاں نو اللہ پاک پتر چ دیتے نہ جاگ دے بیٹھو دے زور دی بولو سبحان آؤ دیا نگرامی سنی اللہ خالق کے کل مالک کے کائنات پاک پیغمبر اے تیرے تے میرے جانو ماننے والی حضور سید عالم جدوں کائنات تے آئے بیبیاں آئیں جلابے اما آمنہ کو ہاتھ پل گیا دیا لے آمنہ کسے دا بیٹا ساملا کسے دا کالا کسے دا گورا کسے دا کوچا ذرا تو یوں ہی دسی تیرا پتر کیوں جے آئے سنو میرے پاک نبی دی پاک اما کیا فرما دیا نے خراج منی نور تو ثابت ہو گیا کہ رسول کی ماں کیا ہے بھی میرے جو نور نکلے ہون اگلی گل سنو جڑے بیلی آدھے نے صرف نور ہدایت اصلی آلہ نور نہیں ہے اگلا سوال کیتا گیا توجہ کرے آئے میرے والے اگلا سوال کیتا گیا آمنہ نور جے خارج ہوئے کیوں جیا نور ہے تینوں کیا نظر آئے بیکیوں بیلیوں میری بات غور نال سنے آئے اگو میرے پاک رسول دی پاک ماں آپ یہاں فرما دیا نے بی بیوں جیا نورا میں مکے بچ بیٹھی ہاں میں نو شام دے محلات نظر آتے رہ گئے آگدہ جی آئے لائٹ ہے اور میں تو نہ کہا جی آئے جی لائٹ چلتی پئیے یہ بڑی تیز ہے ایمانداری والی گل نے لائٹ تے چلتی پئیے اکاڑے دا پرلا جڑا آخری ہے نا جناب وہ روڈ تے ان دے ہوتے جڑے کھمبے نے وہ سارے میں نے نگے آگے نے تو دکھنا کاری صاحب چٹا کوڑ مار دے اے اٹھے نہیں پہنچ سکتا عزیزان گرامی توجہ کرے آج اتنی بات ہوئی پھر مان لاؤ میرے پاک خالق تے مالک کیویں میں انہاں بیلیاں نو دسنا چاہنا جڑے آندے نے نہیں میاں نور ہدایت اے دے وچوں روشنی تے نکلدی کوئی نہیں ہن او دی گواہی پیا دینا جڑی پاک بھی دی پاک اما ہے میاں جنہ ویکھیا مصطفیٰ نو انہاں نو آکھنا پیا ویکھو کیڈا سونا رب نے بنایا یار نو بنایا یار نو خود نور نال نور نے سجایا یار نو ویکھو کیڈا سونا رب نے بنایا یار نو بنایا یار نو خود
مالک نے اپنے یار نو بنایا ہے. توجہ کرو. بے مثل جمال میری سرکار دا نوری مکھڑا نیرے وچ لاٹا مار. بے مثل جمال میری سرکار دا نوری مکھڑا نیرے وچ لاٹا ماردا. چاند سورج تو ود چمکایا یار نو. سورج تو ود چمکایا یار نو. خود نور نال نور نے سجایا یار نو. ویکھو کیڈا سونا رب نے بنایا یار نو. بنایا یار نو. خود نور نال نور نے سجایا یار نو. سنیا مسلمانوں میری بات سبحان اللہ سبحان اللہ. میں پتہ ہی نہیں لگا جناب. اور سنیا مسلمانوں میری بات توجہ نال. میرے پاک خالق تے مالک کیویں اپنے یار نو بنایا, کیویں عزتاں دتیاں, کیویں شاناں دتیاں. میرے نبی دی زبان وچ زکا کڈدا سونے نبی دا پسینہ خوشبو. سبحان اللہ. ایک گل جناب والا کیتی آئی. عبداللہ بن سلام آیا, انہیں آکھیا انہاں مکے والے آکھیا ایک پاک محمد آیا ہے, ایڈیاں سونیاں گلاں کردا ہے, جڑا سمجھدا ہے اسے دا ہو جاؤں. بڑا دلائے سمجھدار نالے تراب عالم آ ذرا نبی دے نال مقابلہ کر. آ مستقو نے بھی بائی کچھ نہیں ہو سکیا. ٹھیک ہے جدوں آیا میرے پاک پیغمبر دے کول انج کر کے دوروں ویکھیا میرے نبی نو. جدوں دور ویکھیا مصطفیٰ چہرہ میرے نبی دا بیلیوں ویکھدا ہی رہیا. جدوں ایویں نیڑے آیا ہے سید کائنات پوچھیا ہے سنا عبداللہ کیویں آیا ہے, پچھو مقابلے واسطے آندا. اللہ جانے زبان تاثیر کیڑی آئی, اللہ جدے بولی وچ کتنا پیارا رسول فرمایا کیویں آیا ہے. وہ مقابلے والے بیلیا کیا میں تا کلمہ پڑھے. میرے نبی دی زبان وچ زکا کڈدا سونے نبی دا پسینہ خوشبواں ونڈدا. پھل کلیاں تو ود مہکایا یار نو. پھل کلیاں تو ود مہکایا یار نو. خود نور نال نور نے سجایا یار نو. ویکھو کیڈا سونا رب نے بنایا یار نو. بنایا یار نو. خود نور نال نور نے سجایا یار نو. میرے پاک خالق مالک نے اپنا پاک نبی نو شانہ دتیاں, مرتبے دتے, مقام دتے. سنیا مسلمانوں پورا قرآن میرے سونے نبی دی نات دب. اس میں بات وجود نال رضا جدوں وی رب دا قرآن کھولیا ورفعنا لک ذکرک رب کا. رضا جدوں وی رب دا قرآن کھولیا ورفعنا لک ذکرک رب بولیا. پھل کلیاں تو ود مہکایا یار نو. پھل کلیاں تو ود مہکایا یار نو. خود نور نال نور نے سجایا یار نو. ویکھو کیڈا سونا رب نے بنایا یار نو. بنایا یار نو. خود نور
جو پاک محبوب دے ذکر دی محفل آ کے بیٹھے ہو. عزیز دوستو، بھائیو، بزرگو، نبی پاک علیہ السلام حضرت موسیٰ کلیم اللہ صلی اللہ علیہ وسلم بڑی عظمت والے رسول صلی اللہ علیہ وسلم، بڑے مقام والے نبیان. اللہ خالق کائنات پاک پیغمبر اعلان فرمایا لوگوں میں نبی ہوں. تو جو کر رہا ہے میں نبی ہوں. وہ نہ کیا کمال والی گل ہے بھی راندا تو ساڈے وچ ہے، کھاندا تو ساڈے وچ ہے، پیندا تو ساڈے وچ ہے، ٹردا ساڈے وانگوں ہے، باندا ساڈے وانگوں ہے، اٹھیندا ساڈے وانگوں ہے. کیڑی شے تیرے کول واتوں ہے بھئی تو نبی بن کے آ گیا ہے. انہیں ساڈے وچوں ٹھیک کے نبوت دا اعلان کیتا. اللہ دے نبی فرمایا میں رب کولوں نشانیاں لے کے آیا. انہاں کیا کیڑی نشانی؟ اللہ نے رسول فرمایا آئے میرے ہاتھ ویندے پے. حضور آپ فرمایا کی ہے؟ حضور تھوڑا سوٹا ہے. فرمایا سوٹا نہیں آسا ہے، نالے میری نبوت دی دلیل ہے. انہاں کہا جناب سوٹا ہی ہے نا، ایک سوٹا جی میں عام آسا ہوندہ ہے، سوٹا ہے تو اڈے آتے ہیں. اللہ دے نبی فرمایا ہونے تو انہوں پتہ لگ جاندہ ہے بھی یہ سوٹا یا کہیش ہے. اللہ دے نبی ہے انج کر کے جو سٹیا جناب اعلیٰ اپنا آسا زمین تے او دمیاں اللہ دے بندے بڑا وڈا سارا سپ بن گیا تے اجدہا تے این جو چباڑیاں کھول لیاں تے بھاج پیا تے آپ پوچھو پیا مارے انہاں دیاں آنیاں پٹھیاں رہے. انہاں کمال علی گل ہے بھی سٹیا سوٹا جناب پان سپ گیا ہے. حیران ہوندے پیان. نبی فرمایا کھلو جاؤ. این جو پیغمبر اگاں ہو کے اندے پوچھل کو پکڑیا ہٹ کے وہ حیران ہو گئے. انہاں کیا جی یہ ساپا تے سوٹا کی دے گیا تے جے سوٹا ہے تو مڑ ساپ کی دے گیا گل کی بڑی. اللہ دے پیغمبر فرمایا ایو کمال نہیں ایک اور بھی کمال. انج کر کے نبی اپنی بغل جت پایا. موسیٰ کلیم اللہ جو تھوڑی دیر دے بعد ہاتھ کٹیا باہر وچ نور دیا شعبہ نکل. آؤ مسلمانوں صلی اللہ خالق کل مالک کائنات پاک پیغمبر جتنے نبی آئے میرے اللہ کو موجزے لے کے آئے اپنی نبوت دی دلیل لے کے. ایو موسیٰ نبی جدو قومہ دی پئیے پیاس مردے پئیے پانی کوئی اللہ دے نبی آکیا میرا سونا اللہ قوم پانی مندی پئیے. رب ذوالجلال فرمایا تیرے ہاتھ کیے میرا سونا اللہ میرا سوٹا تے میرا اللہ صحیح فرمایا بیدا کی پیائے بدل پیسا کل حجر انو مار پتھر تے رب دا قرآن اختا ہے فل فجرت من خسنت وشرت عینا سوٹا ایک ماریا چشم بارا جاری ہے. ایتھے آکے میں پڑھوں ایک حدیث رسول کی سنان لگا. نبی فرمایا جیڑی اور اللہ دے پیغمبر سوٹا ماریا ایک پانی دے چشمے جاری ہو گئے 12. اللہ دے رسول فرمایا جیڑا کام پہلی امت دے نبی کر دے رہے او میری امت دے ولی کر دے رہے. اگے میرا بیٹا پہلا استاد جناب پاک علی دی شادی بیان کرنی روز عظمت مکی بیان کر. اے سنیو مسلمانوں میری بات توجہ نہ جدا شوہر علی ہوئے بیٹی جناب فاطمہ الزہرا میرے پاک رسول میں پیاری تھی جس دے بارے میرے نبی فرمایا الفاطمہ تو بذرۃ منی. خدا دی قسم ہے جس معاشرے دے وچ جس رسم و رواج دے وچ ایک کوئی بندہ اپٹھا کام چ کرے نا جڑا کدے کسے پہلے نہ کیتا ہوئے سارے زندگی ہوندی ہے اس کی چ کیتا ہے. ہو سکتا ہے بھائی ڈاکٹر صاحب دی پیادریاں دی بلائے بھی آئے چنگا ہٹ لائے دے کے بھائی اس شادی ہے جو دی بھئی اور قسم خدا دی شادی ہوندی ہے جی ڈاکٹر جو کو جان دے تو میں بیلی ہوندے ٹھمکے آلے دے آرمانہ پھنا ہوئی بھی ہوندی بہت چنگا. اور رسول دا ذکر سنتے بیٹھے ہو رب دیا رحمتہ دا نزول. عزیزان گرامی میرے پاک پیغمبر دی حدیث سید کائنات فرمایا پہلی امت جڑے نبی کم کر دے آئے میری امت ولی کرے صرف میں ہی کو گل کرنا چاہنا تے تقریر جب دے مکسی. علی المرتضی میں پہ ایک جنگ دے کولوں ایو سوال جناب علی کولوں کیتا ہے قوم
حضور پیاس لگ گئی ہے پانی نیڑے تریڑے کوئی نہیں یہ رک گئے کافلہ رک گئے علی مرتضیٰ نے فرمایا سامنے جڑا گرجا کھلوتا ہے جناب عیسائیوں دا ہوتے عیسائیوں دا مولوی بیٹھا نے عیسائیوں دا پادری عیسائیوں دا گرجا ہوندہ ہے ہندوان دا مندر ہوندہ ہے سکھاں دا گردوارہ ہوندہ ہے تے جناب یہودیاں دا کلیسا ہوندہ ہے تے مسلمانہ دی مسجد نہ لوے آئے مطلب دبی جانا پہ مسلمانہ دی مسجد عزیزان گرامی توجہ کرے آئے جناب پاک علی نے دو بندے کھلے اس پادری دے کول باہر بیٹھا ہوئے بیلی اللہ جانے کیا کرتا بیٹھا کول جا کیا کر لگے توے تھوڑا بس کے پانی دی ضرورت ہے دسی کی تو مل سی انہیں کیا مل سی پر جے 7 میل دور پانی ملے گا تو میں واپس آ گئے یعنی پانی تا بڑا دور ہے اگر کتنا دور 7 میل فرمایا جانور پیاسے مر جاسے بندیاں کو اتریا کوئی نہیں جانا پیٹ شے کوئی نہیں آپ نے فرمایا سامنے بڑا بڑا سارا پتھر پیا ہوا پتھر دیکھے لی جناب علی مرتضیٰ کہنے لگے انہوں ذرا لامے کرو زور لایا پر پتھر ہٹیا کوئی نہیں مڑ دوجہ دو بندے آئے اونا زور لایا مڑ پتھر ہٹیا نہیں او بیلیا پورا کافلہ آیا زور لایا پر پتھر ہٹیا نہیں جناب علی آئے نے علماء لکھتے نے او دے پتھر دے درمیانے چھوٹا جا سراغ ہے جناب علی اپنی شہادت انگلی پائی او میاں پتھر نو اج چوکے سٹیا ہے جنہیں پائیے دا بٹا سٹیا جا تو فرمایا اس کو جناب علی مرتضیٰ نے فرمایا ذرا اس جگہ تو زمین کھودو جو زمین کھودی گئی ہے تھلیوں پانی دا چشمہ نکلی جانورہ پانی پیتا ہے انسانہ پانی پیتا ہے جدو سارے پانی پی لے جناب علی دی آواز آئیے رکھتے سفر بلوں کافلے والے ہو تیاری کرو اور میاں تورن لگ پہ پادری میں نہ پیا قریب آکیاں نہ سوڑا ہونے میں نہ جانی میں بڑی دیر دا تیریاں کرامتا میں نہ پیا میں نو اپنا تعرف کرا کے جامی تو سا نبی تا نہیں ہو جناب علی دیا کمیں چاسوں آگئے آگیا میاں میں نبی نہیں ہوں میں تے نبی دا ویرا مصطفیٰ دا وسیعہ انہیں آگیا ڈی موٹی کتاب چوکے حیران ہو گیا کہ لگا 1000 سال پرانی گالے ساڑی کتاب بچ لکھیا ہے اس پتھر نو یا نبی ہٹاوے گا یا نبی دا وسیع ہٹا سکتا ہے اور کوئی شکر ہے کہ میں نو نبی دا وسیع مل گیا ہے ایک گل میں کچھ دسی جاؤں پتھرہ میں جو پانی نکل پہندا ہے زمین اچھ بور کرو تے پانی ہونا دینے پانی اٹھا لگا جاؤ تو بور اگے تھوڑی ہوں دیا ہی ہونا کہ بور کر کے رہ رہا ہے پانی تو پانی انجی خراب ہوا پہ اللہ جانے کر کے رولا پہ لیکن پانی زمین جو نکلتا ہے پتھریں جو چشمے نکلتے ہیں آسمانہ تو پانی اترائے ذریعے لے پانی زمین چو پانی نکل رہا ہے پتھران چو پانی نکل رہا ہے آسمان تو پانی ہوتا ہے میں اگلی حدیث پر لگا پاک رسول دی جدوں سیابات مل گیا سونے لشکر پیاسا پیا مردا ہے پانی کوئی نہیں نبیات امام فرمایا کسے کول تھوڑا جا پانی ہوئے ایک ٹکا جا پیالا سیابی پکڑیا سکا سونا ایک گھٹ یا دو گھٹ پانی دے میاں اتنا لشکر بیٹھا ہویا نبی ویکھیا پیالا جدے اندر 2 گھٹ پانی دے آئے صحابہ ویدے پہنے 2 گھٹ پانی کون پیوے گا کون پیاسا روے گا نبی کنوں دے گا میرے پاک پیغمبر ایک تلیت رکھے میاں پانی دا پیالا تجھے انگلیاں پاک رسول ان کر کے پیالے وچ پائیاں پوچھ علماء دے کولوں پیالے وچ پانی جب لیا جویں 5 چشمے جاری ہو
ایمانداری دے نال دس ایک کیڑی نہر دا کنیکشن لگا ہویا میرے پاک رسول دے اے سونیاں انگلیاں نال من لے انگلیاں نبی دیاں ہیں حوض کوثر دے نال کنیکشن لگا ہویا او تو پانی آندا رہیا مینوں بڑے پیار نال پڑھنا پیا انگلاں چوں چشمے چلاون لئی آیا زہرا دا بابا انگلاں چوں چشمے چلاون لئی آیا زہرا دا بابا سکیاں کھجوراں اگاون لئی آیا زہرا دا بابا سکیاں کھجوراں توجہ کرے آئے چولی میری جس نے کی تھی ونڈن والے بس نہیں کی چولی میری جس نے کی تھی ونڈن والے بس نہیں کی تھی ست ست کے خیرہ پاون لئی آیا زہرا ست ست کے خیرہ پاون لئی آیا زہرا دا بابا رحمتاں دامی پاون لئی آیا زہرا دا بابا کوئی بیٹھانے کوئی اوقات نہیں توجہ کرے آیا آخری شعر تے بیان ختم سنو میری بات توجہ نال فرید تیری کی اوقات رنگ چھڑیا سرکار دینا رنگ چھڑیا سرکار دینا تے سبنانو سینے لاون لئی آیا زہرا دا بابا سبنانو سینے لاون لئی آیا زہرا دا بابا سکیاں کھجوراں میں دعا کرنا میرا پاک خالق مالک توڑا ذوق اور شوق سلامت رکھے ساڑھے نقیب محفل ماشاءاللہ بڑے سمجھدار اور دانا نقیب نے تے بڑے جذبے دے نال جوش دے نال مجمع میں جگان والے نقیب نے انہاں بڑی خوبصورتی دے نال وچوں محفل تھوڑی جی ساؤنڈ دے خراب ہونے دی وجہ تو ڈسٹرب ہوئی تے میں سوچتا بیٹھا بھئی میرا تو خطبہ استقبالیہ سیالوی صاحب دا بیان پیڑے ہو گئے میں چھوڑ میں پیدا رہنے میں تو سکھانا لپاؤ جب آپاں جانا ہے وہ تو شاید خدا دی کوئی بیلی چوب کر کے اللہ بیلی ہو جانے لیکن شکر اللہ کی ذات ہے تو اڈے پیار تے محبت تو جناب صدقے جاتے انشاءاللہ تو اڈا ایویں سونے نبی جناب پیار ذوق تے شوق نال سنیا اللہ پاک تواڈی میری حاضری قبول فرمائے آمین ثم آمین وما علیہ الا البلاغ المبین سلام آسانہ مصطفیٰ دی